بندہ سی کوئی دو دھیاں دا پیو، دو بیٹیاں دا باپ۔ اک دن اوہدا دل کیتا کہ میں اپنیاں دھیاں نوں مل آواں۔ اک دھی اوہنے ویاہی سی اتلے پاسے، اک دھی اوہنے ویاہی سی ہیٹھلے پاسے، مطلب کہ نیویں پاسے۔ اتلے پاسے توں مراد انج کر لو جیویں پہاڑی علاقہ یا ریتلا علاقہ کہہ لو۔ تے جیہڑی دوجی دھی سی، اوہ اوہنے نا تھلڑے پاسے ویاہی سی، جدھر اگے ای نمی، سیلابا، یعنی کہ سل والا جیہڑا پاسا جیہنوں اسیں آہنے آں۔ اوہ پہلاں اتے والی دھی نوں، وڈی دھی نوں نا، اتے والی دھی نوں ملن گیا۔ جدوں اوہنوں ملن گیا، جا کے پچھیا وی دھی رانی، کی حال اے، گھر بار سب خیر خیریت اے، مال ڈنگر، ڈیرا ڈنڈا، پیلی بنا سب خیر اے نا؟ دھی آکھن لگی، ابا جی، بڑی خیر اے، شکر اے اس پاک ذات دا، دعا کرو رب دی ذات انہاں بدل پاوے۔ تاں بچنی آں میں، تاں وسنی آں جے بدل پین۔ جے بدل پین تے تاں مطلب ساڈی فصل بچدی اے، جے فصل بچے تے تاں میں بچنی آں۔ دعا کرو رب بارش پائے۔ اوہ آکھن لگا پیو اوہدا کہ ٹھیک اے دھی رانی، دعا کرنے آں، رب دی ذات تہاڈے تے کرم کرے، بارش ہووے۔ چلو اوتھے ملیا گلیا، جیہڑا کوئی رات دیہاڑی کھنڈ رہنا سی رہیا۔ فیر اوہدا دل کیتا وی چھوٹی دھی نوں وی نکلیاں تے گھروں نا، جو نکلیا جو میں اک واری تے دھی نکی نوں وی مل آواں۔ چھوٹی ول گیا۔ جا کے تے اوہنوں پچھیا وی دھی رانی، کی حال اے، گھر بار سب خیر خیریت اے، مال ڈنگر، ڈیرا ڈنڈا، پیلی بنا، سب خیر خیریت اے نا؟ بچی آکھن لگی، بھئی بڑی خیر اے، شکر اے اس پاک ذات دا۔ تے ہن دعا کرو کہ رب دی ذات مینہ نہ پائے، بدل نہ پائے، ہن بارشاں نہ ہون۔ پیو آکھن لگا، کیوں؟ آکھن لگی، پیو جے بارش نہ پوے تے تاں بچنی آ، جے بارش پوے نا تے اگے ای سجلا علاقہ اے، نمی والا علاقہ اے، اگے ای سیلابا علاقہ، جے ہور بارش پے گئی نا تے فصل تباہ ہو جانی اے، وچ ای گل جانی اے۔ دعا کرو بدل نہ پوے۔ پیو آکھن لگا وی اوہ دوجی دھی آہندی اے وی بارش پوے تے تاں وسنی آ، ایہہ آہندی اے بارش نہ پوے تے تاں نہیں وسدی۔ پیو ہن کی کرے، کی دعا کرے؟ میرے ربا، بارش پائیں کہ نہ پائیں؟ چلو خیر، آکھن لگا، دھی رانی، رب جو کرے گا چنگیاں کرے گا انشاءاللہ۔ واپس گھر آیا نا جدوں، تے گھر والی پچھن لگی وی آہو، سب خیر خیریت اے، دھیاں دا کی حال اے؟ بیٹھا تے آکھن لگا، چدھرانی، گل ایہہ وے، اک اجڑدی اے، اکو ای وسدی اے۔ آکھن لگی، کیویں دی گل پئے کردے او؟ آکھن لگا، گل ایہہ وے، اک بارش منگدی اے، اک آہندی اے بارش نہ ہووے۔ جے بارش پوے تے اک اجڑ جاندی اے، جے بارش پوے تے اک وس جاندی اے۔ ایہہ تے رب دے کم نیں نا۔ گل ایڈی لمی بھلا کیوں سنائی؟ حضرت جی، دوویں پاسے اکو وقت چ نہیں رہندے۔ سچی گل کریے، ٹھیک گل کریے، تے فیر دوویں پاسے نہیں رہندے۔ اکو اک پاسا جیہڑا نا جاندا ای جاندا اے۔ اک پاسا ہتھوں جاندے۔ مثال طور تے سچی گل کرو، گھریلو معاملہ توں لے کے پریا پنچایت تک کر لو، کوئی وی معاملہ، اک بندہ جھوٹا ہوندا اے، اک بندہ سچا ہوندا اے۔ جدوں تساں اک پاسے دی گل کرنی اے، بھاویں سچے دی سائیڈ لے لو، بھاویں تسی جھوٹے دی سائیڈ لے لو ہاں، تے سچا بندہ تہاڈے نوں متنفر ہو گیا، اوہ تے گیا، اک پاسا گیا، اک پاسا تساں رکھ لیا۔ بھاویں سچے بندے دی حق دی گل تسی کرو، تے جیہڑا جھوٹا بندہ سی، اوہ تے فیر گیا۔ رہندا ہمیشہ اکو پاسا ای۔ میاں محمد بخش رحمت اللہ علیہ حرف کھڑی نے وی بڑی سوہنی گل کیتی۔ آکھیا، اوہ پروہنا بھکھا ای رہندا جیہڑا دو گھراں دا سانجھا۔ اکو پاسا رکھ لے ہیرے، جاں کھیڑے جاں رانجھا۔ دو تھاں نہیں رہی۔